يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان ان پر نثارہ کروں میں حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان ان پر نثارہ کروں میں حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان ان پر نثارہ کروں میں میرا دین و ایمان فرشتے جو پوچھیں میرا دین و ایمان فرشتے جو پوچھیں تمہاری جانب اشارہ کروں میں تمہاری جانب اشارہ کروں میں حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان ان پر نثارہ کروں میں یہ ایک جان کیا ہے اگر ہوں کروڑوں یہ ایک جان کیا ہے اگر ہوں کروڑوں تیرے نام پر سب کو وارا کروں میں تیرے نام پر سب کو وارا کروں میں خدا خیر سے لائے وہ دن بنوری خدا خیر سے لائے وہ دن بنوری مدینے کی گلیاں بہارا کروں میں مدینے کی گلیاں بہارا کروں میں حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان ان پر نثارہ کروں میں حبیب خدا کا نظارہ کروں میں دل و جان پر نثارہ کروں میں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خانہ نشیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ پنجویں سالانہ عظیم و شان محفل شان مقصود کائنات بسلسلہ افتتاح جامعہ مسجد حاضہ آپ دیس علاقہ رکھ چراگاہ طاہر آباد بھیرہ شریف کے اندر انعقاد پذیرے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جناب حاجی مہر محمد نواز صاحب، جناب مہر محمد عدنان، جناب مہر محمد علی حسن صاحب، ان تمام اہل خانہ نے ہر سال دی طرح بڑے تجھ کو احتشام نل اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا منو اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھ ذکر خیر دا موقع میسر فرمایا۔ میں اجدی اس محفل مبارکہ دی مبارک بھی پیش کرنا اور اس مسجد نو بنان واسطے اللہ رب العزت نے جنہ لوگوں نو چنیا انہاں چا محترم المقام جناب حاجی سردار علی صاحب، جناب حاجی غلام شبیر بٹی صاحب، جناب حاجی غلام حیدر، چودھری حسین حتار صاحب، جناب چودھری عمر حیات، جناب چودھری فاروق الحسن، چودھری احمد علی صاحب، جناب چودھری حسن فاروق، ان تمام برادران نے اپنے بزرگان دے اصال ثواب دے واسطے بنیاداں تو لے کے تو آج افتتاح تک اپنے مال نو اور اپنی وقت نو اپنی ساریاں کاوشاں نو بروئے کر لیا کے تو آج اس قابل اس مسجد نو بنا دیتا گیا کہ اسی سارے مل بیٹھ کے اتھے حضور دا میلاد منا سکیے۔ میں ہدیہ تبریک بھی پیش کرنا، مبارکباد بھی پیش کرنا اور شکریہ بھی ادا کرنا اپنے والوں بھی اور تواڈے سارے والوں بھی، اور میں دعا گوہاں کہ وہ لمحات جدو حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام نے کعبے دی بنیاد رکھی اور جدو نبی کریم علیہ السلام نے مسجد نبی شریف تے مسجد قباء دیاں بنیادہ رکھیاں، انہاں لمحیاں دی خیرات اللہ کریم ان تمام برادران دی کاوش نو قبول فرمائے۔ دنیا قبر و حشر چ رب تعالیٰ ان واسطے کائنات دیاں ساریاں نعمتاں اور برکتاں اور رحمتاں دے نزول دا باعث اس مسجد نو بنا دے وے۔ اللہ کریم انہاں دے بزرگاں دی بخشش نو حضور علیہ السلام دی شفاعت دے نال اور اس مسجد دی شفاعت نال قیامت نو یقینی بنا دے وے، اور اس رات دا صدقہ جڑی نبی پاک نے غار ثور تے غار حرا چ گزاری، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو تسی سارے بھیرہ شریف اور دیگر تمام علاقہ تو جوک در جوک تشریف لکے آئے، نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اللہ کریم سب نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ جس دن مسجد نو پرانے نو شہید کیتا گیا اس دن تو لے کے تے ہون تک اے عدنان بیٹا چونکہ میرے کول رہندے ایک ایک چیز دی تصویر بھیج دا، ایک ایک لمحے میرے نال رابطے چ رہندا کہ حضور ہن آ چیز لگوا رہے ہیں انہوں بھی پسند کرو، آ بھی پسند کرو، جڑی بہتر تو بہتر چیز لگے او دسو۔ میں جتنی مینوں اللہ نے توفیق دیتی میں نال مشورہ دیندا رہا، اور یقین کرو آج مسجد ویکھ کے میرا دل باغ ہو گیا ہے۔ رسول کریم علیہ السلام دے ذکر پاک نال اللہ اس محفل نو اور اس مسجد نو ہمیشہ آباد رکھے، اور اس مسجد دا صدقہ اللہ بنان والے تے بنوان والیاں دے ساریاں دے ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاتے آباد رکھے۔ میں بڑی دیر تو تمنا رکھ دا سا کہ میں ان تمام برادران دی زیارت کراں جنہاں نو اللہ تعالیٰ نے توفیق عنایت فرمائی۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا جڑا دنیا تے زمین تے رب دا گھر بنائے، رب جنت تے چونا دا گھر اس تو بھی خوبصورت بنا دیتا ہے۔ میں نے سچی دسو میں تے تسی اپنے گھر کسی اپنے دشمن نو آن دینے ہیں نہیں نا، رب بھی اپنے کمہ واسطے اپنے دشمنہ نو نہیں چوندہ، وہ اپنے یارہ نو چوندہ ہے، وہ اپنے پیارے لوگوں نو چوندہ ہے۔ گرامی قدر حضرات، وہ بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تے پوچھا گیا کہ دی بولی کتنی لگی؟ آکھیا 1 لاکھ دینار۔
نال دے محلے چ بغداد چ ایک ککھاں دی کلی دا مل پیا لگے پوچھا کلی کنے دی آکھیا 2 لکھ دینار دی پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی وجہ کی ہے آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے ادا مطلب ہے گوانڈ چنگا ہوئے تے بندے دا مول ود جاندا ہے تو تہاڈے کتنے خوش بخت لوگ نے کہ انہاں خوبصورت مسجد یعنی گوانڈ چ اللہ دا گھر بنا دیتا تو گوانڈ چنگا ہوئے انسان دا مول ود جاندا ہے یقینی طور تے انہاں نے بڑے خلوص دے نال اس مسجد نو تعمیر کروایا اور کیتا اپنا وقت بھی دیتا اپنا مال بھی پیش کیتا اللہ کریم اجر کثیر عطا فرمائے وہ ایک بزرگ سن حضرت خواجہ عثمان رحمت اللہ علیہ انہاں دا نام سی انہاں دی کریانے دی دکان سی تے نال اللہ اللہ بھی کر دے سان تے انہاں نو نا لوگ کھوٹے سکے دے کے نا کھوٹے سکے تے سودا خرید کے لے جاندے سن کسی نے ایک دن پوچھا حضور تہاڈی نظر کمزور ہے فرمایا نہیں آکھیا پھر تانوں پتہ نہیں لگدا کہ لوگ تانوں کھوٹے سکے دے کے سودا خرید کے لے جاندے نے آپ نے فرمایا مینوں پتہ ہے تو عرض کی تھی حضور دھوکہ کیوں کھا رہے ہو آپ نے ارشاد فرمایا کہ میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ جدو قیامت دا دن آوے گا تے میں بھی رب نو آکھاں گا میں تیرے بندے دے کھوٹے سکے لیندا رہا تو میرے کھوٹے اعمال قبول فرما لے میرے واسطے قیامت نو بخشش دا ذریعہ بن جائے اسی بھی اپنے ایک کھوٹے چھوٹے سارے اعمال اللہ دی بارگاہ وچ پیش کرنے ہاں کہ نیک تے نہیں ہاں پر جڑے سارے چھوٹے چھوٹے اعمال نے نا انہاں نے اپنی بارگاہ وچ قبول فرما میں انہاں نو ہدیہ تبریک ہدیہ مبارک پیش کرنا کہ اللہ رب العزت نے سعادت عطا فرمائی ایک رہندی دنیا تک مسجدہ آباد رہنیاں نے تو انشاءاللہ انہاں دیاں نسلاں نو قیامت تک دا ثواب ملدا رہے گا انج سمجھو کہ رب دے بینک وچ انہاں نے اکاؤنٹ کھلوا لیا ہے اے ساری زندگی تے قیامت تو بعد بھی انہاں نو ادا منافع ملدا رہے گا انشاءاللہ جتنے اباب حافظ جی قبلہ میرے مدینہ طیبہ دے ساتھی اور قرب و جوار تو جتنے بھی تشریف لے کے آئے منیب صاحب اور ایک اور بڑی شخصیت بالکل حاجی نواز صاحب یقین کرو کہ بیماری دے عالم میں 2-4 دن پہلے عدنان گڈی چ گل کر رہا سا کہ تواڈے ابو بیمار ہوئے تندرستی ملی تے پاکستان آئے جو ہی پاکستان آئے تے مسجد شہید کر دیتی گئی یہ دا مطلب ہے کہ پہلے دن تو لے کے ہون تک اگر دھوپ تے چھاں تے بدل تے آندھی دے اندر ایک بندہ کام کردا رہا تے اوہ حاجی نواز صاحب سن یقینی طور تے انہاں نو باہروں پاکستان اس واسطے رب نے بھیجا کہ تو جا تے میرا گھر بنوا کے آ اللہ کریم انہاں دی کاوش نو قبول فرمائے عمر خضری دے وے اور انہاں دی نسل اور انہاں دے خاندان چ اللہ یہ سلسلہ ہمیشہ جاری و ساری رکھے میں کتاباں چ پڑھیا کہ جڑا مسجد دا کوڑا ہوندا نا کوڑا کرکٹ قیامت نو حوراں دا حق مہر بننا میں نو سچی دسو جڑا مسجد دا کوڑا صاف کرے او دا کوڑا مسجد دا حوراں دا حق مہر بننا ہے تے جڑا پوری مسجد بنواوے تے بناوے کیا او دی نسل تو دی اولاد نو دا ثواب نہیں ملے گا یقینی طور تے ضرور ملے گا میں ایک باری پھر بڑے خوش دلی دے نال الحمدللہ سب نو تانوں مبارک پیش کرنا کہ تواڈے علاقے چ اتنی خوبصورت مسجد بن گئی ہن میں جڑا اج عنوان بیان کرنا چاہنا او بھی اس حوالے نال میں قرآن مجید دی آیت مبارکہ پڑھی اس آیت مبارکہ چ رب تعالی نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ وللرسول فرمایا اے ایمان والیو جدو تانوں اللہ تے رسول بلاوے فوراً آ جاؤ امام بخاری رحمت اللہ علیہ ارشاد فرماتے کہ حضور دے ایک صحابی حضرت ابو سعید بن معلہ رضی اللہ تعالی عنہ نماز پہ پڑھتے سن نبی کریم قریب تو گزرے تھے حضور نے دیکھا میرا صحابی نماز پہ پڑھ دے سید عالم نے انہاں دا نام لے کے پکار کے فرمایا ابو سعید بن معلہ ذرا میری گل سن انہاں نے نبی کریم دی آواز تے سن لی گل بھی سن لی مگر انہاں نماز نہیں توڑی نماز جاری رکھی امام بخاری دوسری جگہ کو اور روایت بیان کر دینے کہ حضرت ابی بن کعب بھی نماز پڑھ رہے نبی کریم قریب تو گزرے تھے حضور نے فرمایا ابی بن کعب ذرا میری گل سن انہاں نبی پاک دی آواز سنی نا تے نماز پڑھ دے مڑ کے ایک باری حضور ول ویکھیا
مگر پھر بھی نماز جاری رکھی. یہ دونوں روایات چاہتا ہے جب نماز مکمل کر کے صحابی حضور دی بارگاہ چاہے تو نبی کریم نے آ کے عرض کی تھی یا رسول اللہ تو سب بلایا سی میں حاضر ہاں. حضور نے فرمایا لیٹ کیوں آئے ہو؟ عرض کی تھی یا رسول اللہ میں نماز پہ پڑھ دا سا. سید عالم نے فرمایا تو میری بارگاہ چ اس واسطے لیٹ آیا کہ تو نماز پڑھ رہا سا. عرض کی تھی جی سونے ہاں. رسول کریم نے فرمایا تو قرآن دیو آیت نہیں پڑھی؟ عرض کی تھی یا رسول اللہ کیڑی آیت؟ حضور نے پھر اس ویلے اس آیت دی تلاوت فرمائی. ہن پڑھاں قرآن بھائی. ڈیرا شریف والے ہو میں پرسوں بھی سرگودے آیا تو تسا میں نے اینی سبحان اللہ دیتی کہ میرا 2 دن بہت اچھا گزارا ہو گیا ہے. ہن اینی کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. میں انہوں کئی سال ہو گئے عدنان بیٹے نو میرے نال تو انہیں پورے پاکستان تے باہر دیا محفلہ دنیا دیا ساری محفلہ سنیا. انہیں کہنا انی سبحان اللہ کروان دیو تو میرے پنڈ والے تھوڑے کلو بولے نہیں روند نہ مارے آجے. میں تو انہوں مدینے لے کے چلے ہاں مسجد بن گئی ہے. اج میں اے دسن لگا نماز کی ہے کیونکہ ایتھے ان نماز پڑھی جانی ہے نا. ہن میں اج تانوں بس آہی عرض کرنا ہے کہ عشق دی دنیا وچ نماز کینوں کہندے نے؟ نماز ہے کی؟ تو گرامی قدر حضرات ہن ہاتھ چکو تے اونچا سبحان اللہ فرماؤ سارے. انہاں دے مامو جان بھی ماشاءاللہ لائیو دیکھ رہے انگلینڈ دے اندر بھی بڑے مامو جان بھی انہاں دے تشریف فرما ہو گئے. انہاں دے بزرگوار بھی تشریف لے کے آئے میں دیکھ رہے ہیں. اللہ انہاں دا بھی ہونا قبول فرمائے جی. یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اپنی امی نال سال حج کر کے آوے. ہن سنے سٹیج والے جڑا اس تو اونچا بولے حافظ جی دا ویزا لوان تے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا اس تو اونچا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے. ہن کام تے رکھیا جائے پھر حوالہ بولے اونچا بولے. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا استجیبوا للہ استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم فاعلموا ان اللہ یحول بین المرء وقلبہ وانہ الیہ تحشرون. پروردگار نے فرمایا ایمان والو جدو میرا یار بلاوے آ جاؤ. فرمایا اللہ تے رسول بلاوے آ جاؤ. عرض کی تھی کملی والا میں نماز پہ پرداس. نبی کریم نے فرمایا اللہ فرماتا جدو بھی میرا یار بلائے آ جاؤ. فرمایا نماز پڑھ دیو پھر بھی آ جاؤ. فرمایا میرا یار بلاوے کھڑے ہو آ جاؤ بیٹھے ہو پھر بھی آ جاؤ. عرض کی تھی اللہ تیری نماز پہ پرداسا کعبے والو سینہ پھر جے نماز ٹوٹ جاندی ہے. عرض کی تھی اللہ تیرے یار دی بارگاہ جایا میری نماز ٹوٹ جاوے گی. اللہ فرمایا میرا یار بلاوے آ جا کہ نماز میری ہے یار بھی میرا. اللہ نے فرمایا یار بھی میرے نماز چھڑ میرے یار بھی بارگاہ جے آ جاؤ. عرض کی تھی اللہ کعبے والو سینہ پھر جائے گا. عرض کی تھی اللہ نماز ٹوٹ جاوے گی. پروردگار نے ارشاد فرمایا استجیبوا للہ وللرسول اذا دعاکم. فرمایا میرا یار بلاوے آ جاؤ کہ تیرا سینہ کعبے والوں پھر رہا کعبے دے کعبے والوں ہو رہا. فرمایا نماز نہیں ٹوٹے گی جی تو چھڑ کے گیا سے اتھو ہی آکے شروع کر لے. یا اللہ نماز کیوں نہیں ٹوٹی؟ فرمایا سینہ کعبے والوں پھریا کعبے دے کعبے والے ہو گیا. پتہ لگیا وہ جگ دا کعبہ ہے محمد کعبے دا بھی کعبہ کملی والا کعبے دا بھی کعبہ ہے. تو میری ملت دے نوجوانوں اللہ نے ارشاد فرمایا استجیبوا للہ وللرسول اذا دعاکم. اجڑا دعا ہے نا اے واحد دسیگا واحد. اللہ تے رسول دو سن
پر رب نے سیگا واحد فرمائی یا اللہ کیوں؟ فرمایا آئی تے دسنا چاہنا رب دا بلانا رسول دا بلانا ہے، رسول دا بلانا رب دا بلانا ہے۔ فرمایا اذا دعاکم جدوں میرا یار بلاوے آ جاؤ۔ ہن گرامی قدر حضرات فقہا فرماتے نے نبی پاک کسی نو نماز پڑھ دیاں بلاون اودے تے فرض ہو جاندا واجب کہ نماز چھڈ کے حضور دی گل سنے، جتھے نبی کریم بھیجن اوتھے جاوے، او کام کر کے آ جائے تے نماز دوبارہ شروع نہیں کرنی، جتھوں چھڈ کے گیا سی جتھوں چھڈ کے گیا آ کے اتھوں شروع کر لوے، کیونکہ وہ رسول کریم دا کم کر کے آیا کیونکہ وہ کعبے والو پھریا پر وہ دا چہرہ کعبے دے کعبے والو ہو گیا۔ ہن میرا دل کردا میں دا ترجمہ پیر باہو کلو کروا کے دے وہاں یہ تو انج دی سبحان اللہ کہنی ہے تے مینوں انج دی تقریر بھی آوندی ہے۔ آواز دے یار ہن اینی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ عرباں دے سلطان نے فرمایا آپ فرماتے نے مرشد مکہ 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 مرشد مکہ طالب حاجی پھر کعبہ عشق بنایا اسے باری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا او بچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا جم جم جیوے میرا مرشد پاہو جیڑا لولو بیچ سمایا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، سیدی مرشدی، الاسلام الاسلام، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ جنہوں سمجھ آئیو چا بولے سبحان اللہ۔ مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا ہوں۔ کون ہے دیوالی نے جدو مکہ فتح کیتا نا تے فتح مکہ کر کے نبی پاک کعبے دا طواف کیتا تے کعبے دا طواف کر کے نظر پئی تے حضور نے ویکھا ظہر دی نماز دا ویلا ہے۔ نبی کریم نے فرمایا بلال جی سونا، فرمایا کعبے دی چھت چڑھ کے تے ظہر دی اذان پڑھ۔ تھوڑا ہول ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے۔ ہون جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چا حافظ قرآن پیدا فرما۔ اور اچھا بولو سبحان اللہ۔ کون ہے علی نے فرما بلال کعبے دی چھت چڑھتے اذان پڑھ، بلال دی چیخ نکل گئی، عرض کی تھی کملی والے میں حبشی غلام تے آ دنیا دے چودری کھڑے، میں نہ چودریاں تو اچھا کی میں ہو جاواں۔ نبی کریم نے فرمایا بلال کعبے دی چھت چڑھ جا، میں دنیا دے چودریاں نو ایو دسنا چاہنا، اور دنیا دی چودریوں جڑے نیمے ہوندے جے محمد آسرا دے کے اچھا کر دیندہ جے۔ ہن بلال کعبے تے چڑھن لگے تے چھت اونچا تے قد نیواں، بلال نے مڑ کے پھر حضور ول ویکھیا، نبی کریم نے فرمایا کہ صحابی میرے بلال دے پیراں تھلے کندھے رکھ کے چڑھا دیو۔ بلال پھر رو پے، عرض کیتی سونیا اے عربی میں حبشی تے میں غلام ہو کے ان چودریاں دے موڈیاں تے پیر کیویں رکھاں؟ میرے نبی نے فرمایا بلال کسے دے موڈیاں تے پیر رکھ کے چڑھ جا، دنیا نو دساں جڑے نیویں ہوندے نے محمد سہارا دے کے اونچا کر دیندا اے۔ ہن بلال کعبے دی چھت تے آئے نا تے کنا چگلیاں لے کے بلال نے جدو اذان پڑھی، ایتھے اذان پڑھی جانی ہے نا ہن میں نے سچی دس جدو بلال حبشی اذان پڑھدا ہوئے گا
حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب جو فرماندے نے او ایڈی مٹھی اذان پڑھدا سی، ایڈی مٹھی اذان پڑھدا سی، ایڈی مٹھی اذان پڑھدا سی کہ نبی پاک سے سفر تو تھک کے مدینے آنا تے نبی کریم نے فرمانا ارحنا بیا بلال بالصلاۃ، حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاؤ ہے۔ وہ ایڈی مٹھی اذان پڑھ دے میرے نبی دی تھکاوٹ ہی اتار دے دے۔ ہن بلال کعبے دی چھتے آئے تھے اذان پڑھی پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینی سی ہور اونچا بولو لو جی او کہندا پوری پڑھیو اونچا بولو سبحان اللہ۔ بلال ابچی جڑے ویلے کعبے دی چھتے آئے تے کعبے دی چھتے کو لوگے پڑھے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاة حی علی الصلاة حی علی الفلاح حی علی الفلاح اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ماشاءاللہ چودھری فاروق الحسنات صاحب تشریف لے کے آ رہے ہیں۔ میں اپنی طرفوں مار محمد عدنان صاحب، مار محمد نواز صاحب اور آپ کی پوری ٹیم دی طرفوں دل دی اتھا گرائیاں تو ویلکم پیش کرانگا۔ جگہ رستہ دے دے مہربانی فرما کے ماشاءاللہ آپ تشریف لے کے آ رہے ہیں۔ ماشاءاللہ ماشاءاللہ آجی بسم اللہ ایتھے جناب محترم المقام عزت مآب جناب چودھری فاروق الحسن خطار صاحب اور انہاں دے دیگر رفقات تشریف لے آئے، غلام حسین صاحب بھی ماشاءاللہ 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 تشریف لے آئے، اور یہ تمام برادران ہن ماشاءاللہ سٹیج دے کٹھے ہو گئے ہیں اور پورا گلدستہ مکمل ہو گیا جی۔ آپ دا شکریہ، توڑا آمن دا شکریہ، اللہ ہر قدم دے بدلے تے ہر سانس دے بدلے نیکی عطا فرمائے۔ نوجوانوں مرد کر رہے ہیں جڑے پہلے بلال ابشی اذان پڑھی جا رہے اودی آواز پہاڑاں نہ ٹکرا کے جڑے ویلے لوکاں دے کنا چ پے گئی، لوکاں نوں بجد آ گیا، لوکاں نے خیال کیتا اذان تے کعبے ول چہرہ کر کے پڑھی رہی ہے، بلال کعبے دی چھت تے کھڑا ہے، کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہا ہے۔ لوگ کہندے نے اسی بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے۔ بلال اذان پڑھی جا رہی ہے، پڑھی جا رہی ہے، پڑھی جا رہی ہے، جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے، بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں، مڑی جا رہے ہیں۔ بلال نے یار ول ویکھ کے اذان پڑھی تے آکھیا لوگو تسی کہندے ہو نبی دا خیال ہے تے نماز نہیں ہوندی، فرمایا بلال تے یار نو ویکھے نا تے بلال دی تے اذان بھی نہیں ہوندی۔ لوگ کہندے نے اذان نماز وچ نبی دا خیال آوے نماز نہیں ہوندی، پر صوفیات عاشقاں تے صحابہ نے دسیا
او ہندی نہیں جدے چ یار دا خیال نہ آوے، او ہندی نہیں جدے چ محمد عربی دا خیال نہ آوے۔ تیرا شریف والیو او جدو اللہم صلی علی محمد پڑھنا ہے او تو محمد عربی دا خیال آنا کہ نہیں آنا؟ تے جدو نماز شروع کر دے تے کی کہندے منہ طرف کعبہ شریف دے، تے جدو منہ طرف کعبہ کہنا ہی تے کعبے دا خیال آنا کہ نہیں آنا؟ تے جے کعبے دا خیال آیا نہیں ٹوٹ دی تے کعبے دا خیال آیا کدو ٹوٹ چلی ہے۔ بلال حبشی نے یار بلوے کی اذان پڑھی، اذان پڑھ کے جگنوں دسیا سر مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے، تقوی رکھے محبوبہ والا، چل تبارم لیے، تقوی رکھے محبوبہ والا، چل تبارم لیے۔ حدیث پاک چاہتا ہے ایک دن نبی کریم ایک قبیلے دی صلح کران گئے، ادھر مسجد نبی چ نماز دا ویلا ہو گیا تے صحابہ مڑ مڑ کے ویکھ رہے کہ کملی والے عام تے نماز پڑھاون۔ تساں کدے غور کیتا کہ نماز پڑھ دے اذان ہو جائے نماز دا ویلا آ جائے تے امام مسجد لیٹ ہو جائے نا تے نمازی مڑ مڑ کے بعد دروازے وال ویکھدے نے کدوں امام صاحب آون تے نماز پڑھاون۔ پر ساڈے بیلی اس تو ویکھدے نے کہ امام صاحب لیٹ ہو گئے نے آؤں تے ذرا انہاں دی کلاس لئیے۔ پر صحابہ مڑ کے اس واسطے ویکھدے سن کدوں ماہی آوے کدوں دید کریے۔ اے نماز کھلوے کرے گی نا تے اتھے ویکھو کہ جدوں اذان تو بعد نماز دا ویلا ہوندا ہے تے مکبر جدوں تکبیر پڑھ دے نا ادھے چو پڑھ دے نا جدوں حی علی الصلاۃ اس ویلے امام بھی اٹھ کے کھڑا ہو جاندے تے مقتدی بھی اٹھ کے کھڑے ہو جاندے نے، اور حکم بھی یہ وے کہ جدوں حی علی الصلاۃ کیا جاوے ادھوں سارے نماز واسطے اٹھ کے کھڑے ہو جاؤ۔ پتہ اے حی علی الصلاۃ کیوں اٹھ کے کھڑے ہوندے نے؟ جدوں کملی والے آقا علیہ السلام دے حجرے دے باہر کھلو کے بلال تکبیر پڑھ دے سن نا تے جدوں حضور دے آمن دا انتظار ہوندا سی تے بلال حی علی الصلاۃ کہندے سن تے حضور حجرے چوں نکل دے سن تے حضور دا چہرہ ویکھ کے صحابہ محمد دے ادب چ اٹھ کے کھڑے ہو جاندے سن۔ اے روایت مدینے تو ٹری ہے، اے روایت مدینے تو ٹری ہے کہ کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے ادب وچ صحابہ نے اٹھ کے کھلو جانا۔ اج تک سنی اپنی مسجداں چ اس روایت نو قائم کیتی بیٹھے نے۔ صحابہ ہن مڑ مڑ کے ویکھ رہے کہ نبی کریم نے آئے کملی والے لیٹ ہو گئے، نماز دا وقت بالکل تھوڑا رہ گیا تے صحابہ نے ابو بکر صدیق نو عرض کیتی حضور تسی نماز پڑھاؤ۔ اے تواڈے امام صاحب نے نا پنڈ دے بزرگ ساری زندگی مسجد دی نماز پڑھائی، 40 سال ہو گئے، عدنان دستا 40 سال ہو گئے اس مسجد چ نماز پڑھان دیا۔ یار اس امام مسجد دی عظمت نو سلام ہے جنہیں 40 سال بلو اس مسجد دی خدمت کی تھی ہوئے۔ صحابہ کے بار مڑ کے ویکھیا کہ نبی پاک آوان تے دید کریے۔ کاری صاحب کدھرے جانا ہوئے نا تے اے پنڈ والے نو دس کے جاون گے کہ میں چلیا تے میرے پیچھوں او بندہ نماز پڑھائے گا تے سارے پنڈ والے نو پتہ ہوندا ہے کہ کاری صاحب دی غیر موجودگی چ میاں صاحب نہیں ہونا تے او فلاں بندے نماز پڑھانی ہے، او نائب امام ہے۔ صحابہ نے ابو بکر نو آکھیا نماز پڑھاؤ، اے دا مطلب ہے نبی دسیا سی جدوں میں نہیں ہونا تے مصلی دا وارث ابو بکر ہوئے۔ بھائی تائیاں تے صحابہ نے کھڑا کیتا نا، ورنہ تے سارے موجود سن۔ صحابہ نے صدیق نو کیوں کھڑا کیتا؟ کیونکہ ماہی دسیا سی کہ جدو میں نہ ہواں تے میرے مصلی دا وارث میرا صدیق ہوئے گا۔ ہن ابو بکر صدیق مصلی تے آئے، نماز شروع کی تھی، ایک رکعت پڑھی، 2 پڑھیاں، تیسری واسطے کھڑے ہو رہے تے حضور آگے نبی پاک آکے نا او پچھلی صفحے چ کھڑے ہو گئے، اے اس طرح کر کے۔ اچھا مدینے دی جیڑی گلی چو ماہی گزر جائے 8 دن خوشبو محمد دی آوے تے جدے نال کملی والے کھلوتے ہون، کیا انہوں نبی پاک دی آواز نہیں، انہوں حضور دی خوشبو نہیں آن دی ہوئے گی؟ کیا
انہوں نبی پاک دی خوشبو نہیں آندی ہوئے گی جدو نبی پاک آکے نال کھلوتے نا اس صحابی نے نماز پڑھ دیا آپ میرے والے ویکھو بھائی میرے والے اینج کر کے نا انہیں نماز پڑھ دیا سانس چ ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے صحابی نے اینج کر کے نا نبی پاک والے ویکھیا کہ حضور آگے انہیں نال دے نو کونی مار کے دسیا حضور آگے نے انہیں نال دے نو دسیا ساری نماز چ کھلبلی مچ گئی کہ پیچھے تے حضور آگے نے ان صحابہ نے کی کیتا اس طرح کر کے نا ہٹ کے تے تھوڑا جا درمیان چو رستہ بنا دیتا نبی کریم نماز پڑھ دیا آکے پہلی صافے چ کھلو گے ان نماز بھی جاری ہے تے یار دا ادب بھی جاری ہے بخاری شریف دی حدیث پاک دا مفہوم عرض کر رہے ہیں میرے آقا کے پہلی صافے چ کھلو گے ہن ابو بکر تے پیچھے کملی والے ہن صحابہ دا نماز دے وچ دل کرے کہ ابو بکر نو دسیے کہ پیچھے حضور آگے نے ہن صحابہ سوچی پہ گئے دسیے کہ میں کوئی سمجھ نہ آئی تے میرے وال ویکھو نا نماز پڑھ دینا اس طرح اے آواز سارے صحابہ دی کٹھی مسجد چ گونج ہو گئی صدیق اکبر بڑے خشوع و خضوع نہ نماز پڑھ رہے مگر جدو آواز بلند ہوئی تھی آپ نے محسوس ہویا کہ پیچھے کوئی غیر معمولی واقعہ کو کم ہو گیا ہے نماز پڑھ دیا امام بخاری فرماتے نے ابو بکر نے اینج کر کے نہ مڑ کے نا تے حضور وال ویکھیا ہائے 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 جدو پھر صدیق دی نگاہ پئی نا محمد دے چہرے تے ہن ایتھے رنگ ویکھیا جے کہ سامنے کعبہ ہے تے پیچھے کعبے دا بھی کعبہ ہے اگے کعبہ ہے پیچھے کعبے دا بھی اتھے آکے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ بابا بلے شاہ قصوری دی روح تڑپ گئی کہ آپ فرما دینے نماز پڑھا کہ متے بلبے کھاؤں میں نو کعبہ بھولے گیائی یاد رہنا سوم سلاتا کوئی یار دا فکر ہے کہ حضرت صدیق اکبر دا چہرہ ہے جڑے ویلے میرے آقا دے چہرے تے نگاہ پئی صدیق نے مصلی چھڑیا پیچھے آ رہے نبی کریم نے فرمایا ابو بکر نماز پڑھائی جاؤ ابو بکر پیچھے آ رہے فرمایا میں کہنا نماز پڑھائی جاؤ ابو بکر مڑ پیچھے آ گئے نبی کریم مصلی تے آ گئے نبی کریم نے نماز مکمل کرائی نماز پڑھ کے فرمایا ابو بکر میں اکھا سی نماز پڑھائی جا صدیق دی چیخ نکل گئی عرض کی تھی کملی والیا میں ہوتے نہیں جڑا نبی نو چھڑ کے نماز پڑھی جائے عرض کی تھی کملی والیا تیرے سامنے کھلو کہ میں نماز پڑھی جاندہ تینوں پیچھا کی میں کر دیندہ عرض کی تھی کملی والیا کہ تینوں چھڑ کے نماز پڑھی جاواں میری نماز ٹوٹ جانی سی میرا رب نال رشتہ ہی ٹوٹ جانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ آکھا جے تینوں چھڑ کے نماز پڑھا نماز ٹوٹ جانی سی آج میرا رب نہ رشتہ ہی ٹوٹ جانا سی آج نماز صحابہ دی نماز حاجی صاحب ایک صحابی دوسرے نو کہن لگے کہ آ جڑی فجر دی اذان نماز ہے ادھے چ نبی پاک کی رات بلند آواز نہ کر دینے بڑی سونی کی رات کر دینے کہ نہ مزہ آندا حضور دا قرآن سنن چ اے جدو مغرب تے عشاء پڑھا دینے ادو بھی بلند آواز نہ قرات کر دینے بڑا مزہ آندا ہے پر آ جڑیاں وچ دو نمازاں نے نہ ظہر تے عصر اے چونکہ خفی نمازاں نے سری نمازاں نے ادھے چ امام بلند آواز نہ قرات نہیں کردا تے ایک صحابی دوسرے نو کہندے نے کہ آ جڑیاں دو وچ نمازاں نے ادھے چ ہورے حضور کی پڑھ دینے انہیں آکھیا قرآن پڑھ دینے آکھیا ماں بھی پیچھے ہونا تو بھی پیچھے تینوں کی میں پتہ پڑھ دینے انہوں سونا عشق کی ہے صحابی نے دوسرے نے آکھیا تیرا تے نہیں پتہ پر میں پتہ کی کرنا جو میں نماز پڑھدا ہونا نا تے میں انج کر کے حضور وال ویکھدا رہنا نبی پاک نماز پڑھ دیں قرات کر دے ہوندے نے تے میں ویکھدا ہوں نا کملی والے دی داڑھی ہلدی ہوندی ہے
नमाज रब दी पे पढ़ दे ते चेहरा यार दा पे तक दे, चेहरा यार दा पे तक दे। आख्या हुजूर कुरान पढ़दे होंदे ते यार दी ताड़ी हिलदी होंदी। हुण मेरा दिल करदा इहदा रंग मैं फिर बाबा बुल्ले शाह कोल पुछ के देवां। मैं नहीं पिया आंदा सुभान अल्लाह को, तो तुसी भी गल दे एडे पक्के हो, कहंदे तुसी भी कोई नहीं। खांसी मैनू बड़ी लगी है और जुकाम बुखार सारा दिन बड़ी मैं तकलीफ विच रहा। वायरल इन्फेक्शन अजकल सारे नू खांसी जुकाम हो रहा, तो वो चूंकि साडा भी गला बई मगर फिर भी मेरा पुत्र है मेरे नाल बड़ी मुहब्बत करदा है, तो मेरा दिल है कि मैं तुहानू उंज दी तकरीर सुना के जावां जिवें अदनान दा दिल करदा है। ये एडा डाडा बंदा ना पूरा हफ्ता पहले मैनू तैयारी शुरू करा दिंदा है, अभी करियो अभी करे आजे अभी करे आजे। हुण भी मेरे कान च मैनू पट्टियां पढ़ाई जा रहा। हुण कहंदा वो शेर सुनाओ, सुनावा। एक कोशिश होर करो बड़ा, हाथ चुको मैनू पता लगे जोंदे जागदे च बैठा। बाबा बुल्ले शाह कसूरी रहमतुल्लाह अलैह आप इरशाद फरमाते ने, पहली पौड़ी पहली पौड़ी इश्क तेरे दी पुल सिराते तेरा तेरा लोकी हज मक्के नू जांदे ते मैं मुख वेखां तेरा। ए लोकी हज मक्के नू जांदे ते मैं मुख तेरा। ए मुर्शिद दा दर ए खाना काबा हज जरूरी करिए तकवा रख महबूबा वाला चल राम लिए। ए मुर्शिद दे दरवाजे उत्ते मुहकम लाए छोका नवे नवे ना यार बनाए वांग कमीने लोका। ए नवे नाओ ए यार बनाए वांग कमीने लोका। अच्छा जी वो भी पढ़ा या अली सारे बोलो सारे बोलो। या वाह भाई जिंदाबाद।
میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے کہ اسی حج کرن گئے تے پاکستان دی نا ایک وڈیری جی پینڈو جی مائی ساڈے نال چلی گئی او مائی جدو کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے آوے تے مائی اس طرح کر کے نا حاجی صاحب استلام کرے حجر اسود نو چومن واسطے تے کبھی ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے پھر حجر اسود دے سامنے آوے تے اس طرح استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماند نے جدو سارے ارکان ادا کر لینا تے اسی کعبے دے سامنے کھلار کے مائی نو پوچھیا اماں ایڈی دوروں اللہ نے تینوں اپنے گھر بلائے تے او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نا بخشے گا کہ تے کی کر لمے گی تے مائی رو کے کعبے وال ویکھ کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج بھی رب نو کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اوتھے تے بخشے گا نا اوتھے تے بخشے گا نا اوتھے تے وعدہ کیتا ہی ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک کہ کملی والے جڑے تیرے بوے آگے پھر ماں کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے سونیا اساں تے پھر تیرے مکھ والی ویکھنا ہے اجازت ہوے تے پیر باہود دے دربار تے لے چلنا ہن میں کیڑا کلیا ورتاں تے سبحان اللہ بولو گے عدنان کہہ رہے ہیں میں پوری مسجد دے حال چ ویلو گھڑی نہیں لوائی وہ میں ویکھیا واقعی نہیں لوائی تو میں سمجھ گیا پتہ کیوں نہیں لگوائی کہ آسی صاحب ٹائم ویکھ کے تقریر نہ کریں آتے انہوں پتہ ہے نا میری کمزوری ہے کہ جدو حضور دا ذکر شروع ہو جائے پھر میرے کول ٹائم دا میں پتہ نہیں لگتا رات بھی 2-2 گھنٹے تقریر ہو جاندی ہے وہ کہندا میں گھڑی اس تو نہیں لوائی کہ نہ ویکھن تے نہ تقریر چھڈن تے میں انہوں آکھیا بھائی لے تیری مسجد واسطے گھڑی میرے والوں آوے گی انشاءاللہ میں آپ بھیجاں گا سونے جی گھڑی بنوا کے ہن چلیے پیر باہود دربار تے جو ہاتھ چوک کے سبحان اللہ فرماؤ سارے آربان دے سلطان نے فرمایا نا رب عرش معلا رب خانے گاؤں میں اونا رب علم کتابی لبے آؤں تینا رب بچ احرام بے اون گنگا تیرتھ امول نہ ملے آؤں مارے پیڑے بے حساب بے اون جددہ مرشد ملیا پاروں میرے چھٹ گئے کل عذاب میرا شریف والے ہو میں ممبر رسول دی قسم اٹھا کے کہنا جیڑا رستہ خدا تک جاندہ جنا وہ محمد دی گلی چ گزر کے جاندہ جے کوئی نہیں خدا تک پہنچ سک جا جب تک ادھر مصطفیٰ تے نہ آ جائے فَتَّبِعُونِ يُحْبِبْكُمُ اللَّهُ جنہیں جنہیں کعبے والے کل جانا ہے تے کعبے جانا ہے انہوں در مصطفیٰ تو ہو کے جانا پوے گا وہ ایک بابا جی حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار انہاں دا مرید حج کرن چلیا تے انہیں آکھیا بابا جی دعا فرمائیو سفر ٹھیک روے میں حج کرن چلیا عشق دا قانون ہے کوئی اپنے یار دی گل کرے نا تے دل کردا میں اپنے یار دی گل شروع کر دے وہاں آپ نے فرمایا کعبے چلیا جی فرمایا تے مدینے نہیں جانا انہیں عرض کیتی حضور حج کرن چلیا ویلا ملیا تے اوندیاں مدینے ہو کے آواں گا فرمایا چلیا انج نہیں کہی دا حج کرن چلیا تے ویلا ملیا تے مدینے ہو کے آواں گا انج کہی دا مدینے چلیا ویلا ملیا تے حج بھی کری آواں گا کیونکہ اصل الاصول بندگی اس تاج ورکی ہے اصل تے حاضری کملی والے دے بوئے دیئے نہیں تے آؤ میں تنہوں مٹھی جی روایت عرض کرا کہ قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا مسجد چے آن والے ہو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا تے اللہ کعبہ نو فرمائے گا جا جنت چے چلا جا تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب منوں ویکھن آوندا رہیا ہے تے اج اجازت دے میں تے میں ایک باری تیرا ماہی نہ ویکھن جاواں اللہ
اجازت دے گا تے کعبہ دلہن دی طرح سج کے میدان محشر میرے آقا دی بارگاہ چاہے گا. نبی پاک پریشان بیٹھے ہون گے. کعبہ کہے گا کیوں دکھی ہو؟ نبی کریم فرمان گے اج امتی گناہ بٹ کر کے آئے نے تے رب بڑے جلال چے تے اج خبریں کی بن سی. تے کعبہ بے کا عرض کرے گا سونا تسی نہ پریشان ہوو, تسی محشر دے میدان چ اعلان کروا دیو کہ جن نے زندگی چ ایک بار بھی کعبہ ویکھیا ہے او میرے دے پردیاں نال لٹک جائے, میں جنت چ چلیاں سارے حاجی کھچ کے جنت چ لے جاواں گا. تے نبی پاک فرمان گے کعبہ جنہ تینوں ویکھیا انہاں نوں تے تو لے جائے گا تے جنہ مسکینہ تینوں نہیں ویکھیا انہاں دا کی بن سی. تے کعبہ عرض کرے گا کملی والے جنہ مینوں ویکھیا ہے انہاں نوں جنت چ میں لے جاواں گا, جنہ مینوں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے. کیونکہ وہ کعبہ ہے تے وہ کعبے دا بھی کعبہ ہے. حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو, کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. ساڑیاں نمازاں دا تے اے حال ہے نا کہ اسی نالے نماز پڑھ جانے ہاں تے نالے دکان دا حساب کر جانے ہے نا. اور مولا علی نے دیکھا کہ پینڈو نماز پہ پڑھے تو وہ جلدی جلدی رکوع و سجود کی تو نے جو سلام پھیریا نا تے مولا علی کوڑا پڑھ کے کھلو گے, ڈنڈا پکڑ کے کھلو گے تے فرمایا اے نماز پڑھی آ چل دوبارہ پڑھ. انہیں دوبارہ نیت کر لی. جدوں نے بڑے خشوع و خضوع نہ بڑے آرام نہ بڑے سکون نہ نماز پڑھی نہ تو انہیں سلام پھیریا تے مولا علی بڑے خوش ہو کے فرمان لگے ہوئی نہ نماز. وہ کوئی نماز سی جڑے پہلے پڑھی سی ہون دس پہلی چنگی. وہ پینڈو بول کے کہنے لگا مولا علی جے مارو نہ تے چنگی پہلی ہوئی سی. آپ نے فرمایا جڑی رب دے ڈر نال پڑھی جاوے. وہ امام ابو حنیفہ کو ایک بندہ آیا تو نے عرض کی تھی حضور میں نے ایک بڑی قیمتی چیز کو زیور وغیرہ کدھر رکھ کے بھول گیا, کو وظیفہ تو سو یاد آ جائے. آپ نے فرمایا انج کر 1000 رکعت نماز نفل پڑھ یاد آ جائے گی. وہ بندہ گیا تھوڑی دیر بعد نہ مٹھائی چکے تے پہل لئی آئے تو کہنے لگا جی یاد آ گئی مٹھائی کھاؤ. کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھ دا سانو جیڑی شاید کدھر یاد نہیں نہ ہوندی نماز یاد آ جاندی ہے. کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھدا سا تے امام ابو حنیفہ فرمان لگے مینوں پہلے ہی پتا سی شیطان نے تینوں کدو سارے پڑھن دینے ہیں, انہیں تینوں پہلے یاد کرا دینا ہے کدھر 1000 رکعت نماز نفل ہی نہ پڑھ لوے. تو ساڈیاں نمازاں انج دیاں کہ نماز کسی ہو رب دے نماز رب دی پڑھ دینے ہاں, خیال سانو لوکاں دے آندے ہوندے نے, خیال سانو دکان دا مکان دا جائیداد دا, سانو لڑائیاں تے جھگڑیاں دے خیال ہوندے. پر میں تینوں انہاں دی نماز سناواں او جنہاں نے رب واسطے پڑھیاں, رب واسطے پڑھیاں. مولا علی نماز پہ پڑھ دے تے آپ نو تیر لگ گیا, پنڈلی چ تیر لگ گیا. اینجے سلام پھیریا تے فرمایا حسن بیٹا جی بابا. فرمایا یار میری پنڈلی چ درد کیوں ہو رہا ہے؟ عرض کی تھی کچھ نہیں بابا جی تسی نماز پڑھو کچھ نہیں ٹھیک ہو تسی. مولا علی پھر نماز پڑھی, نماز پڑھ کے فرمایا بیٹا وہ درد ہو رہا سی کی ہویا؟ عرض کی تھی حضور تانوں تیر لگ گیا سی. تے فرمایا ہون آکھیا مینوں پتہ سی تانوں نماز پڑھ دیاں کوئی خیال نہیں آتا تے تسی بڑے خشوع نہ پڑھ دیو. میں جدوں نماز دی نیت دوبارہ کروائی تے میں تیر نکال لے آئی. تے مولا علی ہنس کے فرمان لگے رب کعبہ دی قسم ہے نہ تیر وجن دا پتہ ہے تے نہ نکلن دا پتہ ہے. آئی نماز امام زین العابدین اسے علی دا پترہ نماز پہ پڑھے تے مکان نو اگ لگ گئی. لوگ پانی چھڑ کے اگ بجھا رہے تھے, نالے آوازاں دے رہے رو رو کے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ, اے اللہ دے رسول دے بیٹے, اے اللہ دے رسول دے بیٹے, اے اللہ دے رسول دے بیٹے. پر آپ نماز پڑھ دے رہے, جدو نماز مکمل ہوئی سلام پھیریا تے آپ نے ویکھیا مکان جل گئے. فرمایا کی ہویا اے اگ کدوں لگی؟ حضور تسی نماز پڑھ رہے سو تے اساں بڑیاں ہی آوازاں دتیاں تساں سنیا ہی نہیں. تے امام زین العابدین فرمان لگے جدو تسی اگ پہ بجھاندے سو میں دوزخ دی اگ پہ بجھاندا آسی انہاں دیا نمازاں آسان نمازاں اللہ والے دیا. تے صحابہ کے بعد تے نماز دے وچ بھی حضور دا خیال کیویں کر دے. اجازت ہوے تے رنگ پیش کراں پھر یار اونچا بولو سبحان اللہ. نبی پاک ایک دن عمرہ کرن مکے آئے, عمرہ کرن میرے آقا مکہ شریف تشریف لے کے آئے.
تے مکے دے کافراں نوں پتہ لگا عمرہ کرن آئے، انہاں آکھیا محمد اساں تینوں مکے نہیں آن دینا، تسی ایتھوں ہی مدینے واپس چلے جاؤ۔ نبی پاک نے مقام حدیبیہ تے پڑاؤ کیتا تے حضرت عثمان غنی نوں فرمایا کہ تو جا تے انہاں نوں کہہ کے اسی جنگ کرن نہیں آئے، اسی عمرہ کرن آیا۔ عثمان غنی جدوں مکے ول ٹرے تے صحابہ کہن لگے عثمان کڈے نصیباں والا ہے، جاندا بھی کعبہ ویکھ کے جاوے گا، آوندا بھی کعبہ ویکھ کے آوے گا۔ میرے نبی نے فرمایا نا میرے عثمان نے میرے باج کعبے ول ویکھنا بھی نہیں۔ ادھر عثمان غنی مکے آئے تے کعبے دی گلی چ گزرے تے انج کر کے انج کر کے تے پردہ کر کے کعبے کولو گزرے۔ اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں، او کعبے دی گلی چ گزرے تے کعبے ول ویکھیا ہی نہیں۔ کافراں دے کول گئے تے انہاں آکھیا تو اپنے نبی نوں لے کے آیا پر اسا تیرے نبی نوں مکے نہیں آون دینا، تو آ گیا سبب نال جاندا کعبے دا طواف کر جائیں۔ فرمایا کیڑا تا کعبہ؟ انہاں آکھیا آ جنوں تیرا نبی ویکھن آئے۔ فرمایا اس کعبے نوں تے میں بچپن دا جاننا، اس کعبے دیاں عظمتاں دسن والا یار تے او پیچھے بیٹھا ہے۔ انہاں آکھیا پھر؟ فرمایا کدے ہوندا جے کملی والا میرے نال تے میں ایک طواف بیت اللہ دا کرنا سی تے دو رسول اللہ دے کرنے سی، تے میں پھر دسنا سی کہ در مرشد دا خانہ کعبہ۔ میری ملت دے نوجوانوں انہاں کعبہ بھی ویکھیا تے کعبے دا کعبہ بھی ویکھیا۔ آسی انہاں دے عشق دی دنیا۔ تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا کھراوے خدا، عشق کردہ صدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا کھراوے خدا، جتھے چاوے چکا دے عاشق دا سر نئے کعبہ تے نا کربلا وے خدا، جتھے چاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا۔ نوجوانوں او ہر ویلے یار دی دید کرن والے، پر جدو کملی والے دنیا تو پردہ کیتا نا تے صحابہ دے دل دی دنیا اجڑ گئی۔ جڑے صحابہ کھڑے سن او بیٹھ نہ سکے، جڑے بیٹھے سن اٹھ نہ سکے۔ جڑی اونٹنی تے نبی کریم سواری فرما دے سن نا، او اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھی رہی، نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے۔ سرکار نظری نہ آئے تے انہیں مدینے دے کنویں چ چھلانگ مار کے جان قربان کر دیتی۔ نبی پاک دا گدا یافور جدا نام سی جدے تے حضور سواری کر دے سن، او 3 دن مدینے دی گلیاں چ پھردا حضور نو ڈھونڈدا رہیا۔ نبی پاک نظری نہ آئے تے انہیں مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی۔ حضرت صدیق اکبر دی حالت ہو گئی، سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے، شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور کسے راہ چ میرا ماہی واپس آ جائے۔ حضرت بلال دی حالت ہو گئی، نکے نکے بچے نو پوچھدے نے بچے ہو کدھرے کملی والے ویکھے جے؟ حضور دا نام سن کے بچے روندے نے تے بلال فرماندے نے جے کسے نو کملی والے نظری آئے تو مینوں بھی وکھایا جے۔ پھر او بھی ویلا آیا کہ بلال دا ہن مدینے دل نہ لگے، دل نہ لگے۔ ایک دن بلال مدینہ چھڑ کے ملک شام ول ٹر پے، مدینے کو حرام مچ گیا کہ بلال مدینہ چھڑ کے جا رہے، مدینہ چھڑ کے جا رہے۔ نوجوانوں حضرت صدیق اکبر نو پتہ لگا بلال مدینہ چھڑ کے جا رہے ہیں، سامنے کھلو کے فرمان لگے بلال میں تینوں جان نہیں دینا۔ بلال رو کے کہنے لگے ابو بکر جی مینوں خرید کے تسیں آزاد کیتا سی، یہ اپنے لیے خریدے آج میں نہیں جانتا جے محمد لی خریدے آج اج میرا رستہ نہ رکے آ جائے نکی کرا میرا مہی باج دل نہیں لگے داؤ۔ بلال مدینہ چھڑ کے جا رہے، سارے مدینے والے بلال دیا راواں بے کے رہی جا رہے۔ بلال مدینہ چھڑ کے ٹرن لگے، مدینے دے پار جا کے جڑے ویلے بلال نے مڑ کے مدینے والے ویکھے آئے، کھجوراں دے درخت نظری آئے کہ رو کے فرمان لگے اچیاں لمیاں اے لال کھجوراں اے پت جنا دے ساوے جس دم نال مرید ساڈی
سکھویو دم نظر نیا وے گلیاں ساکھوں سنجد سیون اتے بیڑا کھامن آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے غلام فریدہ اٹھے کی بسینا جتھے یار نظر نہ آوے حضرت بلال روندیا مدینہ چھڑ کے آگے ملک شام آئے دن بھی روندے نے رات بھی روندے نے نبی کریم نو آبازہ مار دینے نل رو رو کے آنکھ دینے اے لگیاں والے چپ نہیں کریں دے کئی لکھ دلا سے اڑ گیا بچھوڑا پا کے ان جائیے کیڑے آسے نوجوانوں دن بھی روندے نے رات بھی روندے نہیں ادھی رات میں لے کر روندے آئے آنکھ لگے گئی کملی والے بلال دے خواب سے آ گئی حضرت بلال نے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے آؤ کملی والی تیرا بلال روندائی جن تے رات تیریاں یادہ روئی جانا نبی کریم نے فرمایا بلال دس میرے نل ناراض ہیں عرض کی تھی کملی والے تیرے غلامہ بدی غلامہ فرمایا دس میرا مدینہ کیوں چھڑے آئی عرض کی تھی سونے تسی نظری نہیں ہوندے مدینے دیاں گلیاں سجیاں لگ دیاں نے نبی کریم نے فرمایا بلال اٹھ مدینے آ جاؤ نہ محمد تینوں ویکھن جی پیا کردائی ادھی رات ویلے بلال دی اگ کھل گئی اے سپنے اندر میرا مہی ملے آؤ تین گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بھی چھڑنا جاواں ادھی رات ویلے بلال اٹھ کے مدینے والے دوڑ پہ نالے دوڑ دے مدینے والے آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والے تیرا بلال پہ آیاندائی کملی والے تیرا بلال پہ آیاندائی دوڑ دوڑ کے پیران جو چھالے پہ گئے لباس پھٹ گیا بالا جو دھوڑ پہ گئی جدو مدینہ دیاں دیوارہ نظری آیاں بلال دیاں چیخاں نکل گئیاں آکے دیوارہ چم دینے مدینہ دی مٹی سینے دے نال مل دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے روئی جان دینے فرما دینے تو آدھی عظمت باری جاواں اونا حباما جسا لیندے ہو جتھے رب دا مہی پیا سا لیندائی ٹورے ٹورے مسجد نبی دے اندر آئے کدے ایسا نو کری چے جان دینے کدے اوسا نو کری چے جان دینے عرض کر دینے کملی والے آؤ بڑی دوروں بلایا دید کران دے کملی والے تیرا بلال آیا سارے مدینے جو کوہرام مچ گیا آج کملی والے دا بلال مدینے آیا حضرت بلال میرے آقا دی قبر نو کلاوہ مارے آؤ کہ روکے کہتے نے کملی والے آؤ اٹھ تیرا بلال آیا اٹھ کملی والے بلال نو سینے لال ہے مدینے والے اندیاں چیخ نکل گئیاں انجھے لگتا جی میں آج کملی والے دا وصال ہویا کوئی
مسجد نبی دی دیوار نہ لکھے رو رہا کوئی نبی دے ممبر والوے کے روئی جا رہا حضرت بلال حبشی بھی رو رہے ہیں صحابہ نے فرمایا بلال ایک باری او اذان سنا دے جڑی محمد نو سنا درے آئے آپ نے فرمایا اگے اذان پڑھتا سا اذان والا بے خدا سا اج کملی والے نظری نہ آئے کلیجہ پھٹ جائے گا کہن لگے میں نو کملی والا بھی خواہ دیو میں اذان پڑھ دینا حضرت امام حسن حسین آ گئے کہن لگے چچا بلال او اذان سنا دے جڑی نانے نو سنا دارے آئے بلال نے نبی دے دوترے نو سینے دے نہ لگایا مسجد نبی دے ممبر دے سامنے کھلو گئے کنا چگلیاں لے کے بلال اذان پڑھی جا رہی نوجوانوں دی آواز جڑے ویلے فضاؤں دی اندر گونجی لوگاں دیاں چیخاں نکل گئیاں اج نبی دا زمانہ یاد آیا میں کتاباں چ پڑھیا بلال دی اذان دی آواز گونجی مردادار کواریاں پچیاں روندیاں مدینے دیاں گلیاں چ آ گئیاں ماما دودھ پلاں دے بچیاں نو چھڈ کے دوڑ پیاں نکے نکے بچے روندے نے نالے رو کے کندنے اماں بلال آ گیا ہے کملی والے کدوں آنا ہے ماما چیخا مار کے روئی جاندیاں نے حضرت بلال اذان پڑھی جا رہے اذان پڑھی جا رہے جدوں آپ نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ کملی والے دے نام تے چیخاں بلندے ہو گئیاں بلال نے اکھ کھول کے نبی دا ممبر ویکھیا کملی والے دا ممبر خالی نظری آیا بلال چیخ مار کے بے ہوش ہو گئے تین دن دے بعد ہوش آیا اٹھ کے ملک شام وال ٹر پے مڑ کے میرے آقا دی قبر وال ویکھے آؤ تے رو کے کہن لگے اے دنیا ڈاڈی اسیاں ماڑے ڈر دے اس نہیں کر دے ٹر جاؤن محبوب جناح دے او نہ جوندے تے نہ مر دے ہجر تیرا جب پانی منگے کہ نہ خون نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھا کے درد پرانے چھیڑا بلال حبشی پر بلال حبشی پر ملک شام آئے نا تے ساری زندگی باقی ملک شام ہی گزاری آخری ویلہ آیا تے بیوی پی روے تے حضرت بلال مسکرا رہے بیوی پوچھ دیئے میں رونی ہوں تُسی کیوں ہنس دے فرما تو کیوں رونی ہے انہیں عرض کی تھی حضور میں رونی ہوں میرا محبوب بچھڑ چلے فرما تو میرے بچھوڑے تو پہ رونی ہے تے میں ہنسنا اج قبر چ میرے ماہی نال میری ملاقات ہو رہی ہے اج حضور نال میری ملاقات ہونی بلال ملک شام وال ویکھ کے تے مدینے وال جدوں ویکھ دے ہون گے نا ملک شام وچ کھلو کے اجازت ہوے تے میں رنگ پیش کراں کی کہندے ہون گے میرا ایمان کہندا بلال ملک شام کھلو کے مدینے وال ویکھ دے ہون گے عرضاں کر دے ہون گے صدا وسدا نبی تیرا تبارا یا رسول اللہ صدا وسدا نبی تیرا تبارا یا
آخری شیر پڑھن لگا اے جنوں لگدا نا کہ میرا دوبارہ نبی دے در دے صدقے وسدا ہے وہ بندہ انج کر کے ہاتھ کھڑے کرے اج اس طرح نہیں اس طرح کھڑے کرو اس طرح اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو اج انج پڑھو یا کملی والا آ جائے تے یا سانوں بلا لے اتھے ہاتھ رکھ کے اونچی آواز نال مل کے سارے میرے نال پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ میرا شریف والو میرا دل کردہ ہے ہم تسی پڑھو تھے میں سنا مل کے سارے بلند آواز نال پڑھو صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ایک باری مل کے سارے آنکھو صدا وسدا کملی والے آ بیخل تیری امت بے وفا نہیں سنیا اج بھی کھاندی بھی تیرا ہے گاندی بھی تیرا ہے مل کے سارے کبو صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ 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 جتھے ہوندا غریب
غریباں گزارا یا رسول اللہ کملی والے اب ویکھ لے تیری امت 15 صدیاں گزر گئیاں اج بھی تیرے نام تے تڑپ جاندی میری ملت دے نوجوانوں رات نو سون لگیا مدینے وال منہ کریا کرو تے آکھیا کرو مدینے دے امائیا میں تیریاں یاداں دے کٹورے اکھیاں وچ سجا کے تے میں لیٹن لگا تے میری زندگی چ کدے ایک واری وہ رات آوے کہ میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے کھلے آنکھ صلی علی کہتے کہتے رات نو نا ایک باری ساؤن لگیا مدینے والموں کریا کرے بچہ کہہ رہے ہو پڑھ دیو تسی پڑھو گے میں نہ رل کے بھائی کنو کنو حضور دیاں یاداں لگیاں نے تے کنو کنو ڈیکا لگیاں ہاتھ کھڑا کرے پھلا انج کر کے اکھیاں بند کرو گنبد خضرا دا تصور کرو جیڑا لگدا ہے نا کہ میں کمائی تے پالاں بے شک نہ بولے پر جدا لنگر مدینے ہوندا او بندہ میرے نال مل کے سارے میرے نال پڑھیے یاد تیری دا بالیا یاد تیری دا مدیوا بالیا یاد تیری دا مدیوا بالیا ان آوی جا پلین زلفا والیا ان آوی جا پلین زلفا والیا اے زلفا والیا آوی جا پلین